بسم اللہ الرحمن الرحیم۔ اج فارم ہاؤس تے کانا کماد دی کاشت کیتی جا رہی ہے۔ اج دے ولاگ وچ تہانوں وکھاواں گے کہ ایہہ کاشت کس طرح کیتا جاندا ہے اور کانا کماد دے فائدے کی کچھ نیں۔ آؤ شروع کریے۔ ہاں وی اکرم، ایہہ کی ہوندا پیا اج؟ ایہہ جی کماد لگ رہی ہے۔ کماد، کانا کماد؟ کانا کماد جی۔ ایہہ کیویں لگدا ہے؟ ایہہ جی اس طریقے صاف کر تے ایہناں گڈھاں نوں ایں کھیلی دے سٹ تے اُتے تھوڑی تھوڑی مٹی دے دیو۔ ہاں۔ ایتھے گڈھ چل پیسی، کانا شروع ہو جائے۔ کیہڑی گڈھ ہے؟ ایہہ والی۔ اچھا۔ ایہناں چوں جڑاں نکلسن، ایتھوں ایہناں اکھاں توں ایہہ فوٹ کرسی آئے۔ ٹھیک ہے۔ ایہہ والی، ایہہ والی۔ ٹھیک ہے۔ تھوڑا ہووے، ایہناں ٹک تے وی لا لویندا ہے۔ اینی اینی ٹک چوٹیاں لا دتیاں۔ 2-2 فٹ دیاں۔ 2-2 1.5 فٹ دیاں، 1.5، 1.5 دیاں۔ ٹھیک ہے۔ عام ہووے تے ایہہ نبیڑا کرنا تے ایویں وی گڈا جاندا ہے۔ ایہناں نوں ایویں آ جیویں لمیاں پائیاں پئیاں نیں، ایویں ہی پاندے جے کہ؟ ایویں جی، ایویں۔ صحیح۔ ٹھیک ہے۔ ایہہ پا تے اُتوں آس پاس مٹی چڑھا دتی۔ لا دتا۔ جس لے پانی لگ پیا، پھٹ پئی، چوکی کرنی ہوئے، ماڑی ماڑی تھوڑی بنھ دتی، بہترین ہو جاندا۔ ٹھیک۔ اچھا، پانی پہلے لا دینا ہے؟ پہلے پانی لا دینا ہے۔ ٹھیک ہے۔ پانی لا تے کلے وتر آئے، وڈی وڈی ہو جاوے، اس لے ایہنوں آپاں تھڑی بنھنی۔ صحیح، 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 صحیح۔ ہاں جی۔ ٹھیک ہے، تے ایہہ کنی کو دیر بعد ایہہ پھٹ پیسی گا مڑ؟ ایہہ جی اک ہفتے بعد پھٹ پیسی۔ صحیح۔ تے جانوراں نوں کھواونا ہے، اوہ کنے چر بعد کھواونا ہے؟ اوہ جی جس لے بھاویں ایڈا ایڈا ہو جائے، اس لے کھوا دینا ہے۔ صحیح۔ تے تادی خوراک جنی پائی جائے، جلدی تیار ہو جاسی۔ کھاد پائی جائیے، خوراک پائی جائیے، اوہدے حساب نال۔ تیار کرنا، بھاویں تسی 2 مہینے تیار کر لو۔ صحیح، صحیح۔ فیر ڈنگراں نوں کھواون دے کم آسی کہ گڑ گڑ وی ایندا بندا ہے؟ جی، مٹھاس تاں ہے ہوندی ہے، باقی ایہہ پتلا ہوندا، ایہدی وجہ توں گڑ نہیں بناندے۔ زیادہ ڈنگراں واسطے چھوٹی گنیری ہوندی، ڈنگر کھا صحیح لیندے۔ صحیح۔ دوسرا وی ڈنگراں نوں کماد پے جاندا ہے، اوہ ذرا موٹے موٹے ہوندے نیں، اوہدے نال اوہ کرڑا ہوندا تھوڑا۔ ہوندا جی۔ ایہدی نہیں گدڑ پیندا، ایہہ ایویں صحیح رہندا ہے۔ اچھا، سیہ گدڑ نہیں ایہنوں پیندا؟ ایہنوں نہیں پیندا، اوہنوں پے جاندا جی۔ ٹھیک ہے۔ ہالے ایہہ پتلی ہے، نرم ہے، ایہنوں تاں پینا چاہیدا۔ نہیں، ایہہ اوہدے نال تھوڑا جیہا پتلا ہوندا نا، تے ٹوٹی سخت ہوندی ہے۔ اوہدی چھِل ایتھاں پد پٹی جاندی، صرف ایہدی اینا پد پٹیندی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ نال موٹا ہوندا ہے، اوہدے چ مٹھاس یا رس گھنی ہوندی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ تے بس ایہہ ہور کسے کم نہیں آندا مڑ؟ بس ایہہ مال نہیں، بھاویں تسی کڈھ لو، گڑ نکل سکدا ہن۔ صحیح پیا ایہدے ٹانڈیاں دا، بھاویں تسی ویلنے چ لگا تے لگا لو۔ سکدے جے۔ پر اوہ ایہدے چ وقت گھنا تے فائدہ تھوڑا۔ فائدہ تھوڑا، وی اوہ گھنی بن جاندی چھپاک جئی۔ ہاں۔ تے تھوڑا ایہدے چ رس نکلدا ہے۔ صحیح ہے۔ تے ایہہ مڑ سیال دے سیال ہی کھواونا چاہیدا ڈنگراں نوں کہ گرمیاں وچ وی؟ ایہہ سر، بھاویں تسی دو لو لے لو، آدھی خوراک پائی جاؤ، دو لو لے لو۔ دو لے لو گرمیاں دے۔ بہتر ہے، گرمی وی کھوا لو، سردی وی کھوا لو۔ سردی کھوا لو۔ اوہ زیادہ تسی دو لو وڈھسو، ڈگنا نہیں۔ ہاں۔ لوا لوا وڈھا جاسی۔ ٹھیک ہے۔ اس طریقے نال پکا ہو جاندا جے کر اوہنوں تسی اک لو لو۔ اک لو لو۔ اوہ ایندا نقصان تاں کوئی نہیں کوئی؟ نہیں جی، نقصان ایندا تاں فائدہ مند ہوندا۔ صحیح۔ چلو بالا، تسی وی چوپ لو تے چل تے تسی وی ٹوٹیاں پورو۔ ہاں؟ کس لیے؟ ٹوٹیاں کس؟ گنے اگن گے نا، مڑ گنے چوپاں گے۔ نالے اپنے مئیاں کھانے نیں۔ اوہ چاچا لئی جاندا ہے۔ آہ ویکھو۔ ایہہ بس ایویں رکھنا ہے؟ بس اس طرح رکھنا ہے۔ کر لیسو گے نا؟ کم محمد احمد کر لیسے؟ حال زندہ باد۔ بدر؟ آ، بدر۔ اور انوار؟ گڈ۔ لگ جاندا پتہ کیہڑا ہیرو اج۔ بڑی اتار دے۔ مجھے پکڑا دے۔ ٹھہر جا اک منٹ۔ گڈو، ایتھے رکھ چا، اک اک کر تے چک لویں۔ اک اک چک تے تے ایئں سٹی چلو۔ ایس طرح۔ اج دے دن دی سب توں وڈی ایکٹیویٹی ایہو ہی سی۔ امید ہے تہانوں معلومات بہت اچھیاں لگیاں ہون گیاں۔ اس توں علاوہ اج کوئی خاص گل ہور نہیں ہوئی۔ ہاں، اک دوست نے اک تحفہ بھیجا ہے میرے واسطے، اک تحفہ بھیجا ہے، لیکن اس تحفے دے بارے تہانوں اگلی ویڈیو وچ کل دسیا جائے گا۔ اج واسطے اینا ہی کافی ہے۔ اللہ دے سپرد، اللہ دے حوالے۔